ٹائم بھی کیا کوئی ٹائم بھی کیا اگر آپ انہوں کو پہلے پوائنٹ کوئی پرابلم میں انہیں زیادہ دیر کی سونا نہ جائز وہ تو سوندے رہیں گے تو نہیں ہونا سو جائے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومرشدنا ومولانا محمدا عبده ورسوله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا يا أيها النبي إنا أرسلناك اے نبی صلی اللہ علیہ وسلم بے شک اساں نے تانوں بھیجا ہے شاہداً گواہی دینے والا بنا کر ومبشرا ونذیرا خوشخبریاں سنان والا تے عذاب جہنم کولوں ڈران والا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اور اساں تانوں اللہ دے حکم دے نال او دے دین دی طرف دعوت دین والا بھیجیا ہے تے سراج منیر بنا کے بھیجیا ہے صدق اللہ مولانا العظیم وصدق رسول النبی الکریم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما یتیم شکور جواد کریم حضرت چپ کر کے نہیں بہنا کام شروع ہو گیا ہوں میری سمجھ لو گل گھٹ گئی ہے تو تھوڑی ہوں ود گئی ہے تو بولنا ہے تو میں اگے اگے نال چلنا ہے یتیم شکور جواد کریم حریص علیکم رؤوف رحیم تواڈے نبی دی شان بیان ہو رہی ہے عربی الفاظ دے اندر تے تساں ذرا جھوم کے سبحان اللہ کہنی ہے ٹھیک ہے جی تے چپ کر کے نہیں بہنا تے گوڈے نوجوان پڑھ کے نہیں بہن ذرا سیدھے ہو کے میرے سامنے آ کے بہ جاؤ ادارے کا نا کرو بسلے کی پٹ کرو جا کوکر بجتا پیا نہیں صحیح ہوا یہ جا ماسٹر کے اتوں نے جا ماسٹر کے نام دو بٹن نے نا انہوں کو صحیح کرو ذرا یتیم شکور جواد کریم حریص علیکم رؤوف رحیم خطیب فصیح طبیب حکیم رسول امین خلیل کریم مزمل مدثر معلی مقام ایسے نبی پہ ہو لاکھوں سلام ہاں زہے حامل وہی رب جلیل شفیع رفیع ندیم وکیل سخی قاسم کوثر سلسبیل رفیق شفیق خلیق خلیل وہ اللہ ساکی کاسل کرام رسول خدا پہ ہو لاکھوں سلام نبی ناشر شراح رب جلیل امین خدا محیط جبریل محلل محرم سراج سبیل مخاطب قم اللیل الا قلیل
ایسے نبی پہ لاکھوں سلام۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین اللہ رب العالمین دے واسطے، جس حال کو مالک نے سانو بہترین امت ام کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر، ایسی امت کے اندر سانو پیدا فرمایا۔ یہ کوئی چھوٹا احسان نہیں ہے گا اللہ کا ساری ذات اتنے۔ پھر سانو رہبر تے لیڈر وہ عطا کیتا جیڑا ساری کائنات دے لوگاں تو سب تو افضل تے اعلیٰ ہے۔ سانو کتاب زندگی بسر کرن دی کسوٹی روڈ میپ جڑی سانو عطا کیتی پوری دی پوری کائنات دے صحیفے تے کتاباں نالوں افضل تے اعلیٰ۔ دناں وچوں اگر سانو کوئی دن عطا کیتا تے سارے دناں دا سردار جمعۃ المبارک دا دن ساڈے حصے دے اندر آیا۔ مہینیاں دی بات کیتی جائے، سارے مہینیاں تو افضل و اعلیٰ، ہر ایک مہینے دی اپنی اپنی فضیلت تے مقام ہے۔ جڑا تے سامنے آؤ نا کر وہ تے سامنے ٹیک لا لو۔ جیڑا کہ سارے مہینیاں تو افضل اعلیٰ ہے، کہ جس مہینے دے اندر علماء اکرام دے کولوں تساں سنیا کہ ایک دے بدلے 10 تے 10 تو 70 تے 70 تو 700 تے اس تو بھی زیادہ لیل و نہار دے اور بھی بڑے نے۔ ایک رات سانو مسلماناں نو ایسی دے دیتی کہ ساری زندگی نے اگر اس دی جستجو کر لئی تے 83 سال تے 4 مہینے دے نالوں بھی بہتا اجر و ثواب اللہ او دے نامہ اعمال دے اندر درج کروا دیں گے۔ ایک رات کنیاں راتاں؟ ایک رات۔ شرط یہ ہے کہ دل جمی ہوئے تے کچھ پان دی جستجو ہوئے۔ ضروری نہیں کہ تسی ساری رات انج کر کے ٹک ٹکا کے بہ کے جا کے ہی کڈو، وہ 2-4 منٹ اکھ لگ جائے تو خیر اللہ ہے۔ تساں نبی علیہ السلام دی حدیث نہیں سنی کہ جیڑا بندہ عشاء دی نماز پڑھ کے گھر جا کے اپنے بسترے تے سو جاندا ہے، اللہ انہوں ادھی رات دا ثواب دیندے نے۔ پڑھی تے تساں عشاء دی نماز ہے 7-8 بجے نال 9 بجے نال، ادھی رات 4 گھنٹے ہو رہے تے جیٹ کر لو، 4 گھنٹے تساں نیند پوری کیتی ہے، اللہ نے فرشتے دی ڈیوٹی لائی ہے، دی عبادت دا ثواب لکھ دے۔ تساں ہمت کیتی ہے، کوشش کیتی ہے، فجر دے ٹائم تسی اٹھے ہو، مسجد اندر آئے ہو، بعد جماعت فجر دی نماز ادا کیتی ہے، اللہ اپنے فرشتے نے ساری رات کی عبادت ہی لکھ دے۔ ستا دے رہا بندہ، نیند پوری کر لئیے، کراٹے مارے نے، سیٹاں بدلیاں نے، پاسے پرتے نے، تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا، کدی ادھر پاسا کدی ادھر پاسا، لیکن رزلٹ کی ہے کہ اللہ رب العالمین فرشتیاں نو حکم دے رہے ہیں کہ ساری رات دی عبادت میں جی لکھ دیو، تے پھر رات او قدر والی مرتبے تے مقام والی جدے متعلق میرے تے تواڈے پیرو مرشد علیہ السلام نے فرمایا من قام اللیلہ
من قام لیلا ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه، کہ جڑے بندے نے رات نو قیام کر لیا، اس ایک رات دا ثواب تے نیت دے نال تے ایمان دی مٹھاس دے نال اس رات نو عبادت کر لئی، اللہ نے او دے اگلے پچھلے گناہاں نو معاف ہی کر دیتا ہے۔ اے اس رب العالمین دا ساڈے تے بڑا احسان ہے۔ اس تو بعد درود و سلام تواڈے ساریاں والوں، سامعین محترم تے حاضرین ناظرین تے جڑے پکے تے سچے توحید و سنت دے پیروکار نے، سارے مسلمانوں دی طرفوں لا تعداد تے بے شمار درود و سلام آمنہ دے لال پیغمبر حسن و جمال، تواڈے میرے دل دی بہار، تواڈے میرے مکی تے مدنی سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دستے اللہ پہنچا دے، آمین ثم آمین۔ زی وقار بزرگوں، بھائیو، دوستو، رب کائنات دی بابرکت کتاب قرآن پاک دا 22واں سپارہ، سورت دا نام سورہ احزاب، ایک آیت کریمہ با ترجمہ پنجابی زبان دے اندر کیتی یہ تلاوت۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ صحیح معنی دے اندر رات نو جاگن دی اللہ سانو توفیق دے، حق تے سچ اے زبان جو اللہ نکالن دی توفیق عطا فرمائے، تے اے جدو کناں دے نال ٹکرا جائے تے پھر سن کے تے دل دیاں گہرائیاں چ سوچن دا تے کچھ حاصل کر لین دا اللہ سانو موقع فراہم فرما دے۔ تے جدو اسی ایتھوں اٹھ کے اپنے گھراں نو جائیے تے دعا فرماؤ، آ جڑے خالی دامن نے نا لے کے آئے ہاں، کچھ حاصل کرن آئے ہاں، کچھ پان آئے ہاں، باقی سب کچھ چھڑ چھڑا آئے ہیں ملک جاز ٹاؤن دے اندر حلیمہ سعدیہ مسجد دے اندر، تے اللہ یہ ویکھ لے، لوگ تے بازاراں اندر پھردے نے پے، لوگ تے گھراں اندر بیٹھے ٹی وی اگے اپنے اپنے تماشے پہ کردے نے، کوئی کچھ پیا کر دئی، کوئی کچھ پیا کر دئی، تے اللہ ویکھ لے، سفید داڑیاں والے بھی نہیں، اللہ نوجوان بھی نہیں، اللہ بچے بھی نہیں، اللہ خواتین بھی نے، اپنے سارے دن دے کام کاج تو فارغ ہو کے اللہ تیرا قرآن سنن آئے نے، تیرے نبی دا فرمان سنن آئے نے، تے اللہ اس رات دی عبادت کرن آئے نے۔ اللہ سارے دے اس دامن خالی نو اپنی رحمت دے نال بھرپور فرما۔ اللہ سارے جو لے کے جو لے کے اپنے دل دے آرزو آئے نے، اللہ اپنی رحمت بڑے بڑے سپیکر ڈولتے ہیں، عجیب اتفاق ہے، بڑی والی مسجد میں جدوں بھی جمعہ پڑھان جانا کبھی میرے سپیکر نہیں دیکھ کرے، اگے پیچھے بڑا ٹھیک نظر نہیں لگ جاندی، انہوں نے کہا جدوں بھی کڑی دا بیاہ انہوں وہ بھی مارتے ہیں۔ میرا اس مسجد پہلا موقع ہے، اگے میرا کہ جمعے کی دعوت ایک دفعہ ملی سی، تو کسی وجوہات کی وجہ تو میں حاضر نہ ہو سکیا، تے اج ہن حاضر ہوئے ہیں، تے انشاءاللہ پچھلیاں کسراں بھی کٹ کے جانیاں نے، تے لگدا ہے مولانا مان اللہ ساکل صاحب ٹر گئے نے، تو سارا ٹائم میرے کول ہی آ جان گے، ہن کی کرنا جو ہے۔ میرے تے الزام نہ لایا جے، آئے تو کوئی پان واسطے تے سپیکر ہی کھوا کے ٹر چلے ہیں۔ اللہ اکبر۔ اس آیت کریمہ دے اندر
اللہ رب العالمین نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں چند خصوصیات بیان کیتیاں، چند صفتاں بیان کیتیاں۔ سارا مہینہ علماء کرام کولوں تہاں شعر و اشعار بھی سنے نے، قرآن دیاں آیتاں بھی پڑھیاں سنیاں نے، جنت دیاں گلاں بھی سنیاں نے، جہنم تو بھی ڈرے ہو، معافی بھی منگی جو، دعاواں بھی منگیاں جے۔ تے اج میرا دل کردا میں تھوڑا جہا مختلف اینگل تو تہانوں ذرا کو گل سمجھان دی کوشش کراں کہ ساریاں گلاں دا لبے لباب ہے کی ہے۔ جے ساڈے کول یہ چیز کوئی نہیں نا تو پھر ساریاں گلاں وچ ہی رہ جاندیاں۔ کیڑیاں؟ اللہ رب العالمین فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ اونچی ذرا بولو۔ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ فرماندے نے اے غیب دیاں خبراں دین والے میرے محبوب پیغمبر نبی دا معنی یہ ہے کہ غیب دیاں خبراں دین والا کدیاں خبراں اللہ نے جیڑیاں پیغمبر نو دس دتیاں نے تے او خبراں میرے پیغمبر تانوں مینوں دس دین گے۔ صحابہ دی جماعت نو دسیاں نے، اے قرآن نے بھی بیان کیتا ہے تے حدیث دے ذخیرے نے بھی بیان کیتا ہے تے میرے آقا دیاں اللہ نے صفتاں بیان کیتیاں نے۔ وشاہدن اللہ نے شاہد بنا کے بھیج دیتا ہے، اللہ نے گواہ بنا کے بھیج دیتا ہے۔ ہون تک پیغمبر علیہ السلام دی آمد تو لے کے اس تو پہلے جتنے انبیاء آئے نے ساریاں دی صداقت دے اوتے تے حق دے اوتے پیغمبر نے گواہی دے دیتی ہے۔ قیامت والے دن بھی میرے پیغمبر گواہی دیں گے اللہ تیرے نبیاں نے، تیرے نبیاں نے، تیرے آدم نے، تیرے نوح نے، تیرے موسیٰ نے، تیرے ابراہیم نے، تیرے یوسف دے یعقوب دے داؤد دے سلیمان نے، موسیٰ دے عیسیٰ سلام اللہ علیہ اجمعین نے۔ اللہ تیرا دین بھی انہاں نوں پہنچایا ہے تے اپنی رسالت بھی پہنچائی ہے۔ شاہداً و مبشراً و نذیراً۔ اللہ نے ساڈے پیغمبر نو شاہد بنا کے بھیجیا ہے تے کوئی خبریاں سنان والا بنا کے بھیجیا ہے۔ کچھ خبریاں کیڑیاں نے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او جیڑا بندہ تواڈے وچ جو سورہ جیڑی کل ہو لائے اودی 3 واری تلاوت کر لیندا ہے اللہ رب العالمین اونوں پورے قرآن پڑھن دا ثواب دے چھڑدے نے۔ او کچھ خبری ہے کہ نہیں ہے نا؟ تے میرے آقا فرماندے نے اے قرآن پاک دے اندر ایک ایسی صورت ہے جہاں 3 آیات نے تے جیڑا بندہ رات نو سون لگیا اپنے بستر تے سون لگیا انہاں آیاتاں دی تلاوت کر لیندا ہے اللہ رب العالمین کیا ایک قبر دی جڑی ہے قبر دے اندر سوال و جواب جدوں ہون گے انہاں سختیاں دے کولوں اے سورت جڑی ہے تہاڈی محافظ بن جائے گی۔ ہے نا بشارت؟ یہ ہور گلاں تے بڑیاں ساریاں نے جہڑیاں بیان کرن والیاں نے لیکن ٹائم لمٹ نو مد نظر رکھدیاں ہویا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مبشرا و نذیرا میرے پیغمبر نے ڈرایا بھی ہے لوگوں سیدھے راستے تے چل جاؤ صراط مستقیم تے چل جاؤ تواڈے واسطے بہتر ہے۔ اگر تسی سجے کھبے دائیں بائیں چلو گے یہ تواڈے واسطے ٹھیک نہیں تسی لینوں لکھ جاؤ گے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے تے اے قرآن نے بھی نا بڑا ودیا ایک نقطہ تے تیرے میرے واسطے ایک میسج چھوڑیا ہے۔ اللہ رب العالمین دے قرآن نے بیان کیتا ہے فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَيُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔
جن نے پیغمبر دی نافرمانی کی تھی اے میرے پیغمبر نے لوگوں کو ڈرایا کہ میری گل مان لو تے کامیاب ہو جاؤ گے، میرے آکھے لگ جاؤ تے کامیاب ہو جاؤ گے، میرے پیچھے لگ جاؤ تے میں تانوں حوض کوثر دے جنت دا وارث بنا دیواں گا، تے جے میرے پیچھے نہ لگے تے جے منمانیاں کیتیاں جے کیتیاں منمانیاں تے جے اپنے دل دے اپنے خواہشات نفس دیاں گلاں منیاں پھر رزلٹ قرآن پاک نے بیان کیتا ہے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَيُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ جن نے پیغمبر دی راہ چھڑ دیتی، جن نے پیغمبر دا طریقہ چھڑ دیتا، جن نے پیغمبر دی گل نہ منی تے پھر انہاں لوگاں دی جڑے مومن نے جڑے پھر بولو جڑے سب تو پہلا مومن کون والا؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، اور اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، جو زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ، پھر اوندے گئے تے رل دے گئے، اوندے گئے تے رل دے گئے، اوندے گئے تے رل دے گئے، پھر سابقون الاولون بھی بن گئے، پھر وہ بھی بن گئے جنہاں نے درخت کے تھلے ہاتھ پید کی دیے، پھر وقت آیا ہے کہ فتح دے اندر 313 آ گئے، اے وہ سارے مومن نے جنہاں دی راہ ساڈے واسطے متعین کر دی گئی ہے۔ اے رات لیلۃ القدر دی جاگن والےو اپنے منہج تے اپنے مشن نو سمجھیے، اپنے آپ نو سمجھیے، اپنی زندگی نو سمجھیے تے اپنی آخرت نو سمجھیے، اپنی دعوت نو سمجھیے تے غور و فکر کیجیے۔ مبشرا و نذیرا، اللہ نے سانو پیغمبر دیتا ہے جیڑا خوشخبریاں سنان والا ہے تے جیڑا ڈران والا ہے۔ خوشخبریاں کیسیاں نے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ کی کرے یا ایھا الناس افشوا السلام بینکم یا ایھا الناس افشوا السلام بینہم، آپس کے اندر السلام علیکم نو عام کر دیندا ہے، وَیُطْعِمُ الطَّعَامَ تے ایک دوسرے دیاں دعوتاں کردا ہے، وَاصِلُ الْأَرْحَامَ تے صلہ رحمی کردا ہے، رشتے جوڑدا ہے، بولو رشتے جوڑ دے، بولو جوڑنے نے رشتے، واصل الارحام۔ اے زبان جیڑی ہے اے دے کولوں کینچی دا کام نہیں لینا، سوئی دا کام لینا، سوئی دا ٹوٹیاں ہویاں نو جوڑنا تے جڑے دور نے آؤ ہاں کرو ہاں فیصلہ پیغمبر دی حدیث دے مطابق آ گئی ہے نا عید کل یا پرسوں یا اس کو اگلے دن جی ہو سکتا ہے اج دیاں آخری گھڑیاں ہون تسی میری گل سن کے ایتھوں اٹھ کے جا کے جنہاں نال ناراضگی چھوٹا ہوئے وڈا ہوئے ماپے ہون دوست ہون یار ہون ہمشیرہ ہوئے جامنے قدماں جو بہ جاؤ تے آکھو اسی واصل الارحام، اسی صلہ رحمی کرن آئے ہاں، اسی جوڑن آئے ہاں، کی کرن آئے ہیں؟ تے چوتھی گل میرے پیغمبر فرماندے نے وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، رات نو اٹھ کے یعنی تہجد دی نماز پڑھ لیا کرو، لوگ ستے ہوندے نے، کاروبار دے تھکے ہوندے نے، لوگ آرام کر رہے ہوندے نے تے تسی اٹھو وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، تے
بشارتاں کی نے مبشرا و نذیرا میرا آقا فرماندے نے تدخل الجنت بسلام ہے نا خوشخبری کام تساں کرنا ہے تے خوشخبری مل گئی ہے کی مل گئی ہے سلام دی دے نال جنت اندر داخل ہو جاؤ گے کتنی بڑی خوشخبری کتنی بڑی خوشخبری ہے کام کی کرنا ہے پیسے نہیں جے خرچ ہوندے یہ پیسے نہیں جے خرچ ہوندے تے تسی کہندے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تساں اپنی ایس کوشش دے ٹکڑے نو حرکت دیتی ہے تے اللہ دے کولوں دعا کیتی ہے انہیں تواڈے واسطے دعا منگی ہے تساں اودے واسطے منگی پیسے خرچ کرے آج دوسرا نا نکتا ویسے یہ تھوڑے جہا خرچ ہوتا ہے تو زیادہ نہ خرچو اور دل کا اخلاص ہونا چاہیے چاہ کی ایک پیالی پانی کا گلاس سے دعوت کر سکتے ہو ضروری نہیں کہ تسی میریم تے شیلٹن تے جناب ہیمن کیسل تے لے کے جو ضروری نہیں تسی میں کہ مغل محل تے لے کے جو ضروری نہیں منزل شوق تے لے کے جو اور ضروری نہیں چیری والے نوں تسی لے کے نہیں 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 اپنے گھر دے اندر اور سادہ کھانا پکا کے اپنے بھرا دی دعوت کر لو دوست دی احباب دی دعوت کر لو تے قبول کرنے والے نوں قبول کر لینی چاہیے اخلاص کے دل چ ہونا چاہیے نا کھانے کی پیا اخلاص ہونا چاہیے اخلاص ہونا چاہیے اللہ اکبر تے دوسرا رشتے جوڑنے نے تے رات نو اٹھ جا کے نماز پڑھنی ہے تے اللہ دے پیغمبر فرماندے نے مبشرا و نذیرا اللہ دے پیغمبر فرماندے نے او بندہ جڑا چار کام کر لیندا ہے اللہ نو جنت دے اندر سلامتی نال داخل کر دے گا سلامتی کوئی رکاوٹ نہیں اللہ جنت اندر داخل کر دے گا اللہ دے محبوب پیغمبر فرماندے نے لوگوں خوشخبریاں ویکھو تواڈے وچوں جیڑا بندہ دو بھرا لڑ پے نے نا آپس تواڈے وچوں جیڑا بندہ حق تے ہوئے حق تے انہوں پتا ہے کہ میں حق تے ہوں لیکن جھگڑا مکا دیندا ہے ختم کر دیندا ہے گل ختم کر دیندا ہے گل نو روڑے نو اونجی مکا دیندا چل یار تو ایتھے نہیں رکھنی ہے تو رکھ لے یہ تے میری نہ وی تھاں وگے تے کوئی گل نہیں یار تو رکھ لے اور مرنا تو پہلے لے کے راضی ہو جا ہے تے میرے ہی لیکن تو راضی ہو جا تے میرے محبوب پیغمبر فرماندے نے میں اس بندے دی انج کر کے جیڑی سب تو نچلی جنت درجے نے نا درجے جڑا سب تو تھلے والا درجہ ہے میں اس بندے دی جنت دا ضامن میں محمد صلی اللہ علیہ وسلم یارو ذرا سوچئے کہ ایک بندے دی ضمانت دین ملک صاحب ایک بندے دی ضمانت دین قاری صاحب ایک بندے دی ضمانت دین جناب اپنے ساڈے پنڈ دا کوئی سرکردہ بندہ اسی بڑے خوش ہوندے ہیں جناب فلاں بندے نے ساری جناب ضمانت دیتی ہے کہ یارو جڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم اینا رحیم بھی ہے رؤوف رحیم ہے اور جڑا اپنے امت دے دکھ درد دے اندر راتاں نو اٹھ کے اپنے اینا اکھاں دے وچوں آنسو بہاندے نے کہ کیا اس پیغمبر دی ضمانت دا مول ہی کوئی نہیں یار سمجھیے نا بات نو جی کدی روندے رہے جا کے غاراں دے وچ کدی منگدے دعاواں سی بیٹھ کے یاراں دے وچ کدی روندے سی جا کے غاراں دے وچ کدی منگدے دعاواں سی بیٹھ کے یاراں دے وچ جڑے کول آ گئے وہ صحابہ بن گئے وہ جڑے کول آ گئے وہ صحابہ بن گئے سونا ایدائی جنتاں دے ٹکٹ ورتاؤندا گیا اے جو میرے پیغمبر اسلام دیا خوشخبریاں
اللہ دے محبوب پیغمبر فرماتے ہیں میں محمد صلی اللہ علیہ وسلم وہ دن نچلے درجے دی جنت دا ضامن ہاں۔ دوسرا بندہ میرے آقا فرماندے نے جڑا مذاق اندر بھی جھوٹ نہیں بولدا، جڑا مذاق اندر بھی جھوٹ نہیں بولدا، جڑا مذاق اندر بھی جھوٹ نہیں بولدا۔ ساڈے تے جھوٹ بولنے بڑے عجیب طریقے نے، بہرحال جڑا مذاق اندر بھی جھوٹ نہیں بولدا، میرے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں درمیانے درجے دی جنت جیڑی ہے او دا ضامن میں محمد صلی اللہ علیہ وسلم کون ضامن کون اونچی بولنا ذرا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ومبشرا ونذیرا یہ صفتاں دے کے میرے پیغمبر آئے نے تے میرے آقا فرماندے نے جڑے بندے دے اخلاق سب تو چنگے نے، جس بندے دی زبان بولن لگیاں سب تو چنگی ہے، جڑا گفتگو کردا ہے تے بڑی سچی تے سچی تے حق والی گل کردا ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم وہ دی اعلیٰ درجے دی جنت دا ضامن ہاں۔ کنے کو پیسے لگے نے اور صاحب کنا کو خرچہ لگا ہے تے پیغمبر نے خوشخبریاں دے دیاں نے۔ اللہ رب العالمین فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ اگلی جڑی گل ہے جڑا اج میں بیان کرنا چاہنا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ دے طرف بلان والا خوشخبریاں دین نال رکاوٹاں نہیں پیدا ہوندیاں، کسے نوں زبان نال ڈرا کے رکاوٹاں نہیں پیدا ہوندیاں۔ رکاوٹ کدوں پیدا ہوندی ہے؟ ویکھ لو رکاوٹ لگی پیدا ہون میرے آقا علیہ السلام تے قرآن نازل ہویا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ محبوبہ رشتے دارانو ڈرا دیو، رشتے دارانو ڈرا دیو، رشتے دارانو ڈرا دیو، میری دین دی دعوت دے دیو، انہاں نوں میرا پیغام حق سنا دیو، انہاں نوں میرے قرآن دیاں گلاں دس دیو تے میری توحید دیاں گلاں دس دیو۔ تے یہ نا چپ چپ کر کے کام ہوندا رہیا، اندر کھاتے کام ہوندا رہیا۔ 2-3 سال تک میرے پیغمبر خفیہ طور تے اپنیاں نوں تے بگانیاں نوں دعوت دیندے رہے۔ ہن اگ جڑا کھل کھلا کے دعوت دا آرڈر آ گیا ہے، میرے آقا لیتے نے چادر لے کے لیتے نے، کیونکہ جناب صحابہ لے کے لیتے نے، کھیس لے کے لیتے نے، جو بھی موسم کے مطابق کپڑا سی میرے پیغمبر لیتے نے۔ اللہ نو اداواں پسند آ گئیاں تے اللہ نے اونجی بنا لیا۔ اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی النقور۔ سونے آرام ہو گئے ہن نیندراں پوریاں ہو گئیاں، پنجابی ترجمہ کر لینے ہیں نا، سونے نیندراں پوریاں ہو گئیاں ہن اٹھو ہاں ذرا میرے حکم دے نال، ہاں جی ہن اٹھو نا ذرا تے کی کرنا ہے، قم فانذر ہن انہاں نوں سارے نوں ڈرا دیو۔ ہن عالمی سطح دی دعوت دینی پہلوں تے سی انٹرنل طالب علم سمجھ لینے کیوں جی طالب علم سمجھ لو نا انٹرنل کنوں آنے نے، پھر ایکسٹرنل ہون دعوت آ گئی ہے ایکسٹرنل بیرونی سارے نوں دعوت دینی ہے۔ ہن ایکسٹرنل دعوت دین دا آرڈر آ گیا ہے تے کتھے میرے پیغمبر کھلوتے نے؟ او صفا پہاڑی جیڑی ہے انج کر کے بیت اللہ دے سیدھی انج کر کے مر صاحب تساں ویکھی ہونی جلا لے گا تو ویکھی جے نا، اج کل تے گل ہونی نہیں، تھوڑا جہا نشان ہی ہے، جنہاں نے ویکھی انہاں نوں پتہ ہے۔ ادو کھلا میدان سی تے پہاڑی سی نا،
تے فرماندے نے یا سباہ یا سباہ لوگو آؤ میری گل سنو. یہ اہم اعلان ہوندا سی بریکنگ نیوز جنوں آندے نے ساڈے لفظاں چ بریکنگ نیوز. لوگو بریکنگ نیوز نشر ہونے لگی ہے. آ جاؤ آ گئے سارے. ہاں جی میں 40 سال تواڈے اندر رہا 40 سال. حل وجد تو مونی مینو کجدا پایا جے. سارے آتے نے ٹھیک ہے سارے آتے نے ٹھیک ہے تسی بڑے چنگے ہو تواڈے ماپے بڑے چنگے نے تواڈے دادے پردادے بڑے چنگے نے. اچھا یہ بھی گل ہو گئی چلو تسلی ہو گئی ہے. یہ مانتے تو ہے نا کہ اسی چنگے ہیں. دوسری گل یہ تو اسی ذات ہونے کے بعد میرے آقا فرماندے نے اے پہاڑی دے پیچھے دشمن کھلوتا ہے میں تمہوں کہنا تھوڑے تے حملہ ہونے لگا. میری گل مان لو گے سارے آنے نے اسی تمہیں صادق تے امین پایا 40 سال چاہیے تو تمہیں جھوٹ بولنا ویکھے نہیں کوئی لڑائی ہوئی ہے دسو مطلب سارے نہیں بنیا سارے منیا. ہوں میرے آقا فرماندے نے یا ایھا الناس اے کائنات دے لوگو قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم. اے گل کرن دی دیر اے گل کرن دی اجے گل پوری نہیں ہوئی. ایتھے لڑائیاں شروع ہو گئی نے. دعوت شروع نے دعوت دے دیتی میرے پیغمبر نے. وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. سونیا ہوں انہوں دعوت دینی ہے تے اللہ وال بلانا ہے. میرے آقا علیہ السلام نکلے نے تے دعوت دیتی ہے. جدو گل اپنی کی ہے تے سارے نے منیا ہے. ادو تصدیق کی ہے تے جدو آکے اپنا حکم آکیا میں تمہیں دیاں تے پیچھے دشمن حملہ کرے گا میری گل منو گے. ذات بھی من لی ہے تے بات بھی من لی ہے. ہوں دعوت آ گئی ہے تے دعوت نہیں مننی. ہوں رکاوٹاں شروع ہو گئی نے. ہوں جناب بیریئر لگ گئے نے. ہوں جناب ریڈ کارپٹ وچ گئے نے. ہوں اتوں نہیں جے لنگ سکتے. ہوں ریڈ لائن وچ گئی ہے. اج تو بعد مخالفتاں شروع ہو گئی نے. وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. سونیا تساں انہاں میرے دین دی دعوت دینی ہے تے میرے آقا علیہ السلام نے کہا لوگو لا الہ الا اللہ پڑھ لو توکلے ہو تے جڑا غور کریا جے. میرے پیغمبر نے اے نہیں آکھیا کہ میں کامیاب ہوواں گا. میرے پیغمبر نے اے نہیں آکھیا بنی ہاشم کامیاب ہوئے گا. میرے آقا اے نہیں فرمایا کہ جناب میرے اہل بیت کامیاب ہوں گے. میرے آقا فرماندے نے توکلے ہو جمع دا سیگا بولیا تسی کامیاب ہو جاؤ گے. لا الہ الا اللہ تسی پڑھ لو تملک العرب والعجم. عرب و عجم دی بادشاہی تواڈے قدماں نال ڈگے گی. کسی نے بڑی پیاری گل کی ہے نا. جنہوں نے من لیا جنہوں نے نہیں منیا آندے نے عربوں حبشوں شام عراقوں جانن گیا اگیرے. عربوں حبشوں شام عراقوں جانن گیا اگیرے. بد نصیب نبی دے چاچے تیرا گانے وچ ہنیرے. لگن جنت کوثر نال دوروں آون والے. کتوں چلیا میرا بلال حبشے وچوں چلیا. کتوں روم تو چلیا تے میرا صہیب رومی چلیا. کتنے فرد وچوں چلیا تے میرے سلیمان خان بھی چلے نے. کوئی کسان چو آ رہا ہے کوئی یمن چو آ رہا ہے کوئی فلسطین چو آ رہا ہے کوئی ملک شام کی سرزمین چو آ رہا ہے کوئی
ادھروں آ رہا ہے کوئی کدھروں آ رہا ہے کوئی ادھروں آ رہا ہے کوئی لیندے آ رہا ہے کوئی چڑھتے آ رہا ہے یہ کی وجہ ہے چار چفیرے پئیاں سونے دیاں تمانی چار چفیرے پئیاں سونے دیاں تمانی خلق مٹھے سو شہد کر دیتا تمانی اللہ لے آوے ویلا قدم جا چمانی ہو جائے سمسام اتے ہو جائے ساڈے ساریاں اتے فضل غفار دا نام محمد والا کال جے کار دا سب تھی افضل اللہ جڑا ساری خدائی تھی سب تھی افضل اللہ جڑا ساری خدائی تھی کافر مومن ہوئے دل دی صفائی تھی کر کر پہنچ جاوے کو نام سرکار دا نام محمد والا تے فرماندے نے بچے نہیں اعتبار چلو مکہ شریف نی جے نہیں اعتبار چلو مکہ شریف نی بیت اللہ اندر جس دا بانی حنیف نی بیت اللہ اندر جس دا بانی حنیف نی ہر ہر ملکوں پہنچن ضعیف جوان نی کالا دے گورایو تھے کوئی نہ نتار دا تے اچھے تنو کے مارو نیوے دیان نی وچے پہ پھر دے کو عربی جوان نی گورے نشور نالے رومی پلوان نی گورے نشور نالے رومی پلوان نی شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پیا ماردا نام محمد والا کال جے کار دا تسی آپ کوئی ساڑھی گل نہیں ہوئی اینجے سانولے رنگا والے اے پاکستانی نے بنگلہ دیش سری لنکا دے اے پرسگیر اینجے سانولے رنگا والے پاکستانی نے پینے تے مدر نگ چینی جبانی نے گورے تے پارے چہرے قابل خراسانی نے اے ہر ایک جے مرید میری سچی سرکار دا نام محمد والا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اے نے میرے پیغمبر دیاں دعوتاں جنہاں نے دعوتاں من لیاں نے تے جنہاں نے رکاوٹاں کھڑیاں کیتیاں نے اللہ اکبر میں پوچھنا بلال نے کوئی جرم کیتا سی کسی نے کوئی ٹگی وچی کھولی ہو کیوں مارا پندیاں میرے پیغمبر علیہ السلام 40 سال تو پہلے مکے دیاں گلیاں تے بازاراں تے نکلن تے لڑائی جھگڑا نہ ہوئے سارے ادب تے احترام کرن میں مراڑی والے پنڈ وچ بساں تے کسے نو کچھ نہ آکھاں سارے دے برابر ٹھیک ہے جتھے کوئی لگا ہے تے جدوں میں آکھاں وداعيا إلى الله وسراجا منيرا تے پھر میں جدوں پتہ کی آکھاں اللہ اکبر رب دے قرآن نے نا یہ بڑے پیارے انداز دے اندر
کہ سانو ایک گل سمجھائی ہے اللہ اکبر اللہ رب العالمین فرماندے نے سونیا لڑائیاں پتہ کدوں ہوندیاں نے وَإِذَا ذُكِرَ الَّذِينَ اللہ اکبر وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ یہ لڑائیاں کدوں ہوندیاں نے یہ جھگڑے کدوں شروع ہوئے نے یہ ماراں کیوں کھانیاں شروع ہوئیاں نے یہ کبھی میرے پیغمبر دے کل پاک دے اندر کپڑا پا کے پھا دین دی کوشش کیوں کی گئی ہے اور جڑے آندے سن تیرے چاچے بھی بڑے چنگے نے اور جڑے آندے سن تیرے داد کے بڑے چنگے نے جڑے آندے سن تہاڈا خاندان بڑا چنگا ہے اج کی ہویا میرے پیغمبر فرماندے نے وَإِذَا ذُكِرَ الَّذِينَ وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ جدو ایک اللہ دی توحید دا سونیا کو تذکرہ کرے گا جدو لات منات دا پھر تذکرہ چھڈ دے گا جدو انہاں دے ملنگا تڑنگا دا تذکرہ چھڈ دے گا انہاں دے جدو پیراں فقیراں دا تذکرہ چھڈ دے گا تے پھر کی ہوئے گا شمع عزت قلوب الذین لا یؤمنون سونا پھر انہاں دے دل سڑ جان گے بھج جان گے پھر طرح طرح دے بہانے کرن گے تے سونے پھر جدوں تو کی کرے گا جدوں تو انہاں یہ او لوگ نے جنہاں دا قیامت دے دن تے ایمان کوئی نہیں انہاں دا رب دی ذات ایمان کوئی نہیں وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ تے سونیا جدوں میری توحید دے نال انہاں دے پیراں فقیراں ملنگاں تڑنگاں دا تذکرہ کرے گا اج دی بولی اندر جدوں انہاں دے جناب انہاں دے سرکردہ لوکاں کو مشکل کشا منو گے ہاتھ دروا منو گے انہاں نوں سارا کوئی منو گے تے پھر کی کرن گے وَإِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ دوسرا مقام سنیے اللہ فرماندے نے وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ وَلَّوْا عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا سونیا جدوں میری ایک توحید دا تذکرہ کرے گا قرآن دے اندر جدوں کلے اللہ دا تذکرہ کرے گا توحید بیان کرنی دعوت دینی کوئی سوچی گل ہے پر دعوت دینی کوئی سوچی گل ہے میں صدقے نبوت دا اعلان کر کے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے کندان دی ککر ہلائی یہودی عیسائی مکی ہاشمی ہند چینی ملائی پڑھو مارو مارو دہائی دہائی ساڈے مبوداں دا گستاخ جمع لے پھر دے اکو خدا دی خدائی خلقت بلا یار لکھی کروڑی کوئی گل کم دیے اسی اپنے معبوداں تو بت منگنے ہاں نتیجہ نکل دے کڑی جم دیے لڑائی کس گل دی ہے دعوت کیا ہے میرے پیغمبر علیہ السلام دی 40 سالاں تک تے کوئی لڑائی نہیں گل میں تو سمجھ نہیں آ رہی 40 سالاں تک تے کوئی لڑائی نہیں جدوں ایتھے مسجد نہیں سی بنی جدوں اللہ دی توحید دا بوٹا اس جگہ تے نہیں سی لگا ادو سارے اپنے سن گل سمجھ گئے
ادو سارے اپنے سن تے جدوں اتھوں آواز آئی قولوا لا الہ الا اللہ، جدوں اتھوں لا الہ الا اللہ دی آواز آئی تے کئیاں دے فرمڑ وچ اگ لگ گئی۔ اور توحید دا اعلان کرنا کوئی سوچی گل ہے؟ اور جد ہاتھ مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے، اور جد کول مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے، اور تیری کنز کدوری نو کی سمجھے او تیرے سسیاں ہیرانوں کی جانے، جنہاں نے قرآن کو سمجھا تے دی تکلیف کیتی ہے، پھر خنجر بھی وجدے نے، اور بولو پھر خنجر بھی وجدے نے، پھر بیٹے بھی شہید کروانے پیندے نے، اپنے جسم جڑے نے بمباں دے نال زخمی کروانے پیندے نے۔ ایک معمولی گل ہے لا الہ الا اللہ دی دعوت دینا، ایک معمولی گل ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ دا پرچار کرنا۔ اج دنیا کیوں غائب ہے؟ اج دنیا تہاڈے دشمن کیوں ہے؟ اج پورے دشمن تہاڈے کیوں ہے؟ اے نبیاں دے مخالف کیوں ہے؟ اے موسیٰ دے مخالف کیوں ہے؟ عیسیٰ دے مخالف کیوں ہے؟ کدی بلال نوں تدیاں ریتاں تے کیوں لٹایا جا رہا ہے؟ کدی سمیہ نوں کیوں شہید کیتا جا رہا ہے؟ کدی جناب حضرت یاسر نوں کیوں تنگ کیتا جا رہا ہے؟ کدی میرے جناب اللہ دے پیغمبر صحابیہ جنارا دیاں اکھاں کیوں کٹیاں جا رہیاں نے؟ کدی میرے پیغمبر اسلام مسجد مجنہ بازار دے اندر نے تے کل پاک دے اندر کپڑا پا کے پا دین دی کوشش کیوں کی جا رہی ہے؟ میرے پیغمبر دا قصور کی ہے؟ میرے پیغمبر دا جناب جرم کی ہے؟ کدی سوڑیاں تے لٹکائے جا رہے ہیں، کدی جناب کدے جناب دھوکے دے نال میرے محمد جو تے شہید کیتے جا رہے ہیں، کدی جنگ احد ہے تے کدی بدر ہے، کدی جناب احزاب ہے تے کدی یرموک ہے تے کدی موتا تے کدی خیبر ہے۔ اے وجہ کی ہے؟ کیوں وجہ کیوں ہے؟ وَطَائِعًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اس دعوت ایک ایسی دعوت ہے کہ جناب دعوت پیچھے تے سارا کوئی قربان کرنا پیندا ہے، یہ سارا کوئی قربان کرنا پیندا ہے، اپنا تن من دن سب کوئی قربان کرنا پیندا ہے۔ آ ویکھ لو نا، ایک آ گیا نا اللہ اکبر، حارث دے منڈیاں نے پھڑ لیا، قصہ منظر پھڑ لیا، مکے چ لے آئے، چند دن کھان پین نہیں دیندے رہنے، چند دن کھان پین نہیں دیندے رہنے۔ انہاں کہا کہ جب پاگل نہ سی، سارے باپ دا قاتل اسی کھانا دیندے ہیں۔ قصہ مختصر، او مکے تو 60 کلومیٹر دور کھلا میدان تنعیم جتھے آج کل مسجد عائشہ ہے، یہ کھلا میدان، یہ پھانسی گھر بنیا جناب، لے جو جا کے تے قتل پھانسی تے چڑھا دیو۔ جرم کی ہے، دعوت کی ہے، جرم کی ہے، قصور کی ہے۔ او خبیب نے کوئی مکے والیاں دی چوری کیتی ہے، انہاں دے کوئی مال ڈنگر دا کوئی ڈاکہ مارے ہے، نہیں، جرم تے اے ہی ہے نا، جرم تے اے ہی ہے کہ پیغمبر دے پیچھے کیوں لگ گیا ہے۔ قل اطیعوا اللہ و اطیعوا الرسول، جرم تے اے ہی ہے نا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اے جرم ہے، پیغمبر نہ وفا کرنے جرم ہے، اللہ دی توحید تے ڈٹ جانا جرم ہے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اے جناب لا الہ الا اللہ کہن تو بعد اپنے قدماں تے کھڑے ہو جانا اے جرم ہے۔ ان کر کے لے گئے تے کوئی رمق باقی ہے، ان کر کے کوئی رمق باقی ہے۔ تے ایک بڑی پیاری گل کردے نے، آندے نے لستو بالی ہین اقتلوا مسلمن بأی
أي شك كان لله مسرعي وذلك لذات الإله وإن يشاء ويبارك أو شال شلو ممزعي اے جرم لا الہ الا اللہ پرچار کرنا جرم ہے اللہ اکبر میں گل نو سمیٹن دی کوشش کرنا اب ویکھ لو جنہاں نے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ دی توحید دا اعلان کیتا ہے تے پھر سب کچھ برداشت کیتا ہے اج میرے پیغمبر قیامت دا دن ہے انج کر کے سجدے وچ پے کنا واسطے والا جنہاں نے گل مننی ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ یغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم میرے پیغمبر سجدے پہنے شاعر نے اپنے انداز اندر کوئی اپنی ترجمانی کی ہے فرماندے نے رب نے کرم دی چھاں کرنی ہے ہمارا کھان دا مقصد ہی ہے کہ نا جنت لب جائے اور جسم چھلنی کران دا مقصد ہے کہ نا جنت لب جائے اس کو گلاں سنن دا شریکے دیاں برادری دیاں مینے تے تانے سارے سنن دے کونج کوئی سندا ہے توحید دی خاطر سننے سب کچھ برداشت ہے پر اللہ دی توحید دی کانڈ لگ جائے برداشت یہ برداشت نہیں رب نے کرم دی چھاں کرنی ہے جدو سونے نے ہاں کرنی ہے سر سجدے جو چک لو سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے اللہ بخشو ساری امت میری اللہ بخشو ساری امت میری دوجی گل میں تاں کرنی ہے اللہ کہتے ہیں سونیا جن کی دی عطاعت تیری ہے جن کی دی عطاعت تیری ہے جنت میں او دے نہ کرنی ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا دوسرا مقام اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا بالله ورسوله وتوكلوا وتسبحوا بكرة وأصيلا یہ طاقت تے مضمون اج دے مشکلات لوکاں نوں جڑیاں دین دی دعوت دے لگیاں آئیاں یہ ٹاپک لمبا سی میں کیا سی میں پاس لاوے میری تقریر نہیں ختم ہونی لیکن میرے بھائی میرے محترم امان اللہ ثاقب صاحب رحمۃ اللہ تشریف لے آئے نے میں نہیں چاہتا کہ میں انہوں نے حق تے ڈاکہ مارا ادھر توحید کی دعوت دی ہے ڈاکہ ادھر ماری ہے ہاں جی یہ کام نہیں بنتا ٹھیک ہے جی تو تائیں جو کسی نے بڑی پیاری گل کی ہے نا آدھے نے اللہ اکبر جیڑا یار نو ستائے اور رقیب کا دائے جیڑا یار نو ستائے اور رقیب کا دائے جیڑا مرض نہ دسے او طبیب کا دائے جیڑا دلاں وچ ہے دلاں وچ وسے نہ او حبیب کا دائے جیڑا موقع ٹائم نہ ویکھے او خطیب کا دائے بھئی ایک فرمائش ہے میرے نظم ہے کدی وہ میں سنا کے جانی ہے میں نام نہیں لانا کسی طرفوں ہے لیکن وہ نظم میں سنا کے جانی ہے اینی کو برداشت کرنی پائے گی اے قرآن پاک لے لو اے 4 دن گوڑی دنیا دھوکھا نہ کھاویں
खावी तू ए 4 दिन गूड़ी दुनिया धोखा न खावी तू कितों तू आया लम्मी सोच दड़ावी तू आगे थे एवें भुल न जावी तू जिंदगी हमेशा रहनी नाई ओ वक्त करीब आए झूठ न जान तू ओ वक्त करीब आए झूठ न जान तू किथे निसाती तेरे मार घाटियान तू मरिया नू वेख जाके कब्रस्तान नू अज पैनी नुमान थां थाई ओ जान वलावे लेंदी पेश ना जावंदी जबान थथलावे सिद्धि गल नहीं आवंदी बदल गई अख विचों चिट्टी जो दसे आवंदी जिंदगी की उम्मीद कोई नाई अखां ने ताड़ी ला गल बड़े ध्यान नाल सुनन वाले तुहाडे सारे अखां ने ताड़ी लाई ते होइयां हैरान ने चेहरे ते जल्दी वर्दी हाल वीरान ने मौत ने सैनत मारी ते टुटे तरान ने पहुंचियां ने खबरां दूर दाई आवन ते जावन लोकी करते कहानियां हलावन बलावन पर उधर शक्लां कुर्बानियां डुबदे सूरज थल्ले थमियां नहीं आनियां हुन आवेगी रात रुकदी नहीं भैना ते भाई रो रो आंसू बहावंदे इस दुनिया दे मेले अज उजड़े पे जावंदे पानी दी चमची पर मुंह नल लावंदे पर हुण पीन दी ताकत नहीं उड गया ही तोदा जेड़ा बोलियां सिपावंदा रह गया ही पिंजरा खाली डर पे आमदा हुण प्यारे तो प्यारा कोई हाथ नहीं लावंदा अज टुट गए नी रिश्ते दूर दाई ते दे के गुसल गल विच कफनी जा पाईया लै वीरा तेरी ए होई कमाईया छड़ गए नी तेनू तेरे भैना ते पाईया किसे ने भी साथ कीता नहीं चुक लिया मंजा वेगा कबरां नू चलिया रोन पे सारे किसे नहीं उठलिया वो छड़ के कबले सारे राह कबरां दा मलिया मुड़ के घरां विच वापस आउणा ही नहीं ते किसे दे मूंह ए गल ना आईया मैं नहीं जान देंदा मेरा ए पाईया इस मैं नहीं जान देंदा मेरा ए पाईया साकां दी ताकत लोगो ताकत ना काईया ते सौड़ी जई सामी विचों थल्ले लमकाया है वेखो ते सोचो सारे ए देश पराया है खोल के बंद बंदा बाहर नू आया है
کسے نے وساد کیتا نائی تے ذات نال ذات مل گئی روحاں وچ جا کے ذات نال ذات مل گئی روحاں وچ جا کے خاک نال خاک مل گئی قبراں وچ جا کے ساکاں نال ساک لے گئے مال ونڈا کے ہوئیاں نے تقسیماں تاں تائیں حسن و جمال مال دولتاں ساریاں عیش تے خوشیاں نالے گئیاں سرداریاں 4 دن بلے بلے لاپاں سی ماریاں پر اصل حقیقت جانی نائی اور تواڈے سامنے ساری جماعت دے اوپر جو ہے بہترین خطیب خطیب ذیشان مقرر ذیشان مقرر کشلحان واضح شیری بیان حضرت مولانا ایمان اللہ ثاقب صاحب اپنے مخصوص انداز کے اندر اللہ دے فضل و کرم دے نال تواڈے سامنے ہم کلام ہوندے نے سارے ساتھی ذرا پرجوش ہو کے تے چکنے ہو کے بیٹھو حضرت صاحب دے خطاب نو سنو ابھی تے کام کار والے بندے ہیں تمہیں پتہ ہی ہے 8 گھنٹے 12 گھنٹے 24 ڈیوٹی یہ اللہ پاک کی بڑی تقسیم ہے اللہ پاک کا جتنا بھی شکر ادا کریے اتنا ہی گھٹ ہے تے چلو 2-4 کرنا دوست اور باپ نو ساتھیوں نو سنائیاں نے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے حضرت مولانا امان اللہ ثاقب صاحب